بخاری شریف دی حدیث آ گئی حضرت انس رضی اللہ تعالی اے جے مدینے دی بستی دسن لگے ہاں حضرت انس فرما دے نے ایک یہودی نے ایک لڑکی دا سر دو پتھراں دے درمیان کچل دیتا سر کچلتا پتھراں دے درمیان اینو پکڑ لیا گیا بچی ادھر سا جا رہے سن جی زندہ سی جان باقی انہوں پوچھیا فلاں فلاں تیرا قاتل نہیں بولی بچی فلاں تیرا قاتل فلاں دا نام لیا گیا جب اس یہودی دا نام آیا تو انہیں سر ہلایا بچی بولن دی سکت نہیں رکھ دی کچھ لیا گیا سر انہیں انج اشارے نال کہ اے ہوئی میرا قاتل انہیں میرا سر کچھ لیا اللہ دے نبی نے فرمایا دو پتھراں دے درمیان اس یہودی دا سر رکھ کے کچل دیتا جائے معلوم ہوندا ہے یہودی ہر دور دا یہودی ظالم کیوں جی اللہ ہٹلر نے کیا سی نا میں چند یہودی زندہ اس واسطے رہن دیتے تاکہ دنیا نو پتہ چلے کہ کیہو جے لوگ پھر دنیا میں نو یاد کرے گی ورنہ کہے گی ہٹلر ظالم ہی سی کیوں جی یہ چاند لوگ زندہ رہے اس واسطے چھڑے نے تاکہ دنیا دے اندر انہاں دا نشان باقی رہے دنیا پوری نو قیامت تک پتہ چلدا رہے کہ یہودی ہو جائے ہاں تا چھڑے نے کہندے نے مینوں کوئی ظالم نہ آکھدا رہے اللہ اللہ اکبر ہن یہ ساری دی ساری ذمہ داری اے مودی نے آپ لے لئی ہے کیوں جی ظلم دی ساری ذمہ داری انہیں لے لئی ہے ایک دن انشاءاللہ جدوں مدینے دی بستی بنے گی نہ نال تے ساری دنیا بنائی سکدی میاں صاحب نہ دے نال ساری دنیا ہی بنائی پھر دی لیکن عملاً جدوں انج ہوئے گا پھر کسے دی ضرورت کسے تے ظلم کرن دی نہیں ہوئے